الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا إشكالنا مولا یصل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی باواز بلند پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین ذی وقار ذی احتشام بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، الحمدللہ تعالی صوفیہ کرام دے حوالے نال بیانات دا سلسلہ جاری و ساری ہے۔ حضور سیدنا غوث سمدانی قطب ربانی شہباز لا مکانی قندیل نورانی الشیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے حوالے نال بھی تساں سماعت فرمایا۔ حضور سیدنا سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سیرت طیبہ بھی تساں نے سماعت فرمائی، اور حضرت سیدنا محمد عبداللہ شاہ المعروف بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سوان حیات بھی پچھلے جمعے تساں سماعت فرمائی۔ آج انشاءاللہ تعالیٰ نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ نال سلطان العارفین برہان الواصلین قدوۃ الکاملین زہد الانبیاء حضرت سیدنا بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی زندگی دے چند گوشے تواڈے گوش گزار کرن دی کوشش کرنی۔ اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے حق بیانی دی توفیق، پھر اس تو بعد اللہ تعالیٰ عمل دی اور اعتقاد رکھن دی توفیق نصیب فرمائے، اور ہمیشہ سانو صوفیہ کرام اولیاء کرام دے در دی غلامی کرن دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو تقوی اختیار کرو، متقی بنو، پرہیزگار بنو، اللہ کولوں ڈرن والے بنو۔
वकूनू मअस्सादिकीन, यारी जदों लानी है सच्चियां नाल लानी है। अज सानू कुछ लोग पुछदे ने कि तुसी दरबारां ते की लैण जांदे हो, तुसी वलियां दे बूहियां ते की लैण जांदे हो, तुहाडा की तलक है इन्हां वलियां दे नाल, तुहाडा की काम है इन्हां दे बूहियां ते जाके बह रहना। मैं ना साडा काम ते कोई नहीं सी, पर जिहड़ा काम रब दस्सिया ना वो असां जरूर करना। जिहड़ा काम सानू रब आखिया है, जिहड़ी ड्यूटी साडे रब ने साडे जिम्मे लाई है, वो ते करनों बाज असीं नहीं रह सकते, क्योंकि साडा अकीदा कुरान विच भी है ते साडा अकीदा नबी दे फरमान विच भी है। उच्चा बोलो ना सुबहान अल्लाह। आज तो माशाअल्लाह भाई मोहम्मद असलम साहब भी नज़र आए ने, सुबहान अल्लाह। खिले फूल के चमन मुस्कुराए, कई माह के बाद आप तशरीफ़ लाए, तो बहरहाल फिर भी चश्मे माँ रोशन दिले माँ शाद कि आप आए। अल्लाह मस्जिद मस्जिद अल्लाह ताला आपको बरकत और निखार नसीब करे। ये सब आप मोहब्बत वाले हैं कि तशरीफ़ लाते हैं। अल्लाह अकबर। भाई जेड़ा काम सानू रब ने आख्या वो करना है कि नहीं करना? बोलो तो सही। जेड़ा काम रब आखे वो करना है कि नहीं करना? जेड़ा काम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आखण वो करना है कि नहीं करना? सुन्नी हुंदा ही होवे जेड़ा रब दी भी मन्ने ते रब दे महबूब दी भी मनदा होवे, खुदा दी भी मन्ने ते मुस्तफा दी भी मन्ने। अल्लाह भी आंदा वलियां दे बूहे ते जाओ, ते नबी भी आंदे ने अल्लाह दे प्यारियां दे बूहे ते बोलो जाओ। ते असी जाइए ते शिरक क्यों है, असी जाइए ते बिदत क्यों है, असी जाइए ते हराम क्यों है? मुसलमान भाइयों, कदी ख्वाजा साहब, कदी बाबा साहब, कदी दाता साहब, कदी पिराने गोल्डा शरीफ दी बारगज, कदी पिराने शाह शरीफ दी बारगज, कदी शरकपुर शरीफ, कदी भेरा शरीफ, कदी अलीपुर सईदा शरीफ, कदी चूरा शरीफ। जे को पूछे कि किथे लिखे, उन्होंने दसो रिजवी सानू सुनाया सी। अल्लाह दा कुरान अताउल मुस्तफा रिजवी कुरान सुनावे, कोई मन्ने या ना मन्ने, ओह ही सब तो वड्डा मुनकर जेड़ा हद कुरान दी पन्ने। और रिजवी की दसे? रिजवी दसिया अल्लाह दा कुरान आंदा है कि जाया करो, यारी लाया करो, साथी बनया करो, संगत इख्तियार कीता करो। किन्ना दी? फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह, ईमान वालियो तुहाडे जिम्मे दो काम ने। पहला काम ए वे मुत्तकी बन जाओ, ते दूजा काम ए वे वकूनु मा सादिकीन, यारी जदों लानी है मेरे प्यारियां दे नाल लानी है। अल्लाहु अकबर। ये मेरी गल नहीं, अल्लाह दा कुरान है। ये कुरान ज़ालिकल किताब ला रैब फी, इहदे विच शक ही कोई नहीं। फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह, ईमान वालियो मुत्तकी बनो, परहेजगार बनो, तकवा इख्तियार करो। फरमाया वकूनु मा सादिकीन, जदों संगत इख्तियार करनी, जदों यार बनाना है, जदों वली बनाना है, जदों सजन बनाना है, जदों अपने दिल नूं ठारना है, मेरे वलियां दे कदमां विच आ जाओ। क्यों? मेरे वलियां दी बारगाह च आउण वाला कदी ना मुराद वापस नहीं जांदा। ये मेरे वलियों ने जिन्हां दी बारगाह कुत्ता आवे ते ओह भी जंती बन जांदा। रिजवी साहब ये किथे वे भी कुरान विच ही वकल्बुहुम बासे तन ज़रा आई है बिल वसीद। रब ने फरमाया एक कुत्ता अल्लाह दे वलियां दे बूहे ते जाके चौकड़ी मार के बह रहे हैं, दामन पसार के बह रहे हैं। बासे तन चौकड़ी मार के बहना, अपने दामन नू पसार के बहना, मंगता बन के बहना। मेरे ज़हन में आयत पढ़ी ते सवाल आया, या अल्लाह कुत्ते दे खलोण दा जिक्र नहीं कीता, बहन दा कीता ही। सुभान अल्लाह। या अल्लाह कुत्ते दे खलोण दा जिक्र नहीं कीता, ये बैन दा जिक्र कीता ही। कुत्ते दे लेटन दा जिक्र नहीं कीता, बैन दा जिक्र कीता ही। फरमाया लोगो जो मैं जानना वो तुसी नहीं जानते। मेरी शान है वो वल अव्वलो वल आखिरो वल ज़ाहिरो वल बातिनो व हुवा बिकुल्लि शैइन अलीम। मैं अव्वल भी हां, मैं आखिर भी हां, मैं ज़ाहिर भी हां, मैं बातिन भी हां। छुपियां हुई गल्लां नूं जानन वाला मैनूं पता है। कई ओ कौम वाले आउणगे जेड़े वलियां दी अजमत दा, वलियां दी शान दा, वलियां दी विलायत दा इनकार करनगे और वलियां दे गुस्ताख बनगे। ओ वलियां दे बूहे ते खलोणगे ते सही, लेकिन बैठगे नहीं। कोई नहीं गल समझ आई तुहानू? ये कुरान दा उसलूबे बयान वेखो।
ولیاں دے بوئے تے کھلون گے صحیح تنقید کرنے واسطے، لیکن بہن گے نہیں اتھے باہر لیٹ تے جان گے فٹ پات اتھے، لیکن اللہ دے ولیاں دی بارگاہ وچ بہن گے نہیں۔ تے میں کتے دے بہن دا ذکر تاں کیتا ہے جڑا کتا بن کے میرے ولیاں دی بارگاہ وچ پوے میں اونوں تے عظمتاں دینا، لیکن جڑا انسان بن کے باہر آ کر کے کھلوتا رہے وہ ابو جہل ہے، ابو لہب ہے، وہ کتا تے جنت وچ جائے گا، جنت وچ نہیں جا سکتا۔ اللہ اکبر۔ ابو جہل جنتی ہے کہ جنمی ہے؟ بولو سارے بولو، جنتی ہے کہ جنمی ہے؟ ابو لہب، عتبہ، شیبہ، ولید بن مغیرہ، یہ سارے مشرک کون نے؟ یہ سارے کافر کون نے؟ یہ جہنمی نے۔ لیکن یا اللہ سمجھ نہیں آؤندی تیریاں قدرتاں دی، یہ دوں ٹنگاں والے جانور ہو کے جنمی تے وہ چوں لتاں والا ہو کے جنتی۔ یہ کی وجہ ہے او جہنمی تے اے کتا جنتی۔ صالح علیہ السلام دی اونٹنی جنتی تے سلیمان علیہ السلام دا ہد ہد جنتی، میرے آقا دا گدا یفور جنتی تے جے سونٹیوں تے بہ کے مصطفیٰ نے ہجرت فرمائی او ناکا اونٹنی جدا نا سی کسوا او بھی کی ہے جنتی تے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دا گدا وہ بھی کی ہے۔ بولو تے جڑی مچھلی دے پیٹ میں یونس علیہ السلام رہے نے وہ کی ہے تے یونس علیہ السلام جس مچھلی دے پیٹ میں چونوں تے ہوگی جنتی تے جس ماں دے پیٹ میں مصطفیٰ رہے ہون جی جس ماں دے شکم انور وچ سلیمان علیہ السلام سیدنا محمد عربی صلی اللہ علیہ وسلم رہے ہون اس ماں دے بارے چجے بھی عقیدہ ہوئی ہے۔ اصل گل یہ سی انگریزاں رولا پوایا سی، انہاں کیا رولا پا دیو عیسیٰ علیہ السلام دی ماں جنتی تے مسلمانہ دے نبی دی ماں نعوذ باللہ جہنمی، ایک کری شور مچا دیو تاکہ مسلمانہ دے اندر اختلاف پیدا ہو جائے اور انگریز کامیاب رہا۔ لیکن جتھے ابو جہل ہوئے اتھے مصطفیٰ بھی تشریف لے ہوندے نے تے جتھے فرعون ہوئے اتھے جناب موسیٰ کلیم اللہ بھی ہوندے نے تے جتھے نمرود ہوئے اتھے ابراہیم ورگے بھی ہوندے نے، جتھے شیطان ہوئے اتھے آدم علیہ السلام ورگے بھی ہوندے نے تے جتھے اینا ورگے مولوی اتھے ساڑھے ورگے بھی درویش اللہ نے پیدا فرمایا ہے۔ پھر اسی وہ تو دسنے ہاں کہ آقا دی امی ابو دی شان کی ہے، جیڑا تے صرف آقا دا کلمہ پڑھ کے مصطفیٰ دا غلام بنیا ہوئے اتھے ولی ہو گیا تے جدے پیٹ وچ آقا تشریف فرما رہے دا مقام ہی کوئی نہیں، او دا مقام ہی کوئی نہیں۔ ولیاں دے بوئے دے بہن والا کتا تے ہو گیا جنتی تے جس پیٹ وچ آقا تشریف فرما رہے نے، جس باب دی صلب انور وچ آقا دا نور جلوہ فرما رہا ہے۔ اللہ اکبر۔ تو آ مسلمان بھائیو، رب العالمین نے ساڑھے ذمہ ڈیوٹیاں لائیاں نے دو اور بھی ہے لیکن دوں دا ذکر آج کرنا چاہنا ہوں۔ ایک فرمایا ایمان والیو ایمان، فرمایا متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، اللہ کو ڈرنے والے بن جاؤ۔ دوجا فرمایا وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، فرمایا جدوں سنگت کرنی ہے سچیاں دی کرنی ہے، جدوں یاری لانی ہے چنگیاں نہ لانی ہے، جدوں اللہ والیاں دے نال یاری لگ جائے گی او دا رزلٹ کی نکلے گا یا رب العالمین، او دا سمرہ کی ملے گا۔ توجہ فرماؤ میرے والے، او دا پھل سانو کی ملے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈا رب فرماندا ہے پیا، بخاری مسلم دی حدیث ہے، آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈا اللہ فرماندا ہے میرے ولیاں دے بوئے تے بہن والا، انہاں دی سنگت اختیار کرن والا، انہاں دے نال یاری لان والا، انہاں نال اپنا دوستی کرنے والا، فرمایا لا یشکا جلیسوہم، انہاں دے نال رہن والا کدی بدبخت نہیں رہ سکدا۔ انہاں دے نال بہن والا کدی بدبخت نہیں ہو سکدا، انہاں دے نال مجلس کرنے والا کدی بدبخت نہیں ہو سکدا، انہاں دی سنگت اختیار کرنا کدی بد نصیب نہیں ہو سکدا۔
یا اللہ دوسرا فائدہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مشکاہ شریف دی حدیث ہے، سنن ابن ماجہ شریف دے اندر موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، سوا نیزے تے سورج ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، اس ویلے کی ہوندا ہوئے گا، فرمایا جنتی جنت وال جا رہے ہون گے، جہنمی جہنم وال جا رہے ہون گے، جہنمیاں وچوں ایک بندہ باہر نکلے گا، ایک اللہ دے ولی دا دامن پکڑ لوے گا، او اللہ دا ولی جڑا جنتے جاندا ہے پیا او دا دامن پکڑے گا، آکھے گا حضور میں قرض کرنی چاہنا، مینوں پچھانیا جے کہ نہیں جے پچھانیا، اللہ دا ولی فرمائے گا دس میرے بندیا تو کون ہے؟ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچیاں دی سنگت اختیار کرو۔ یہ دا فائدہ کی ہے؟ پہلا فائدہ میں عرض کیتا ہے، لا یشکا جلیسہم، انہاں نال بہن والا کدی بدبخت نہیں ہو سکدا۔ تے دوجا فائدہ عرض کرنا پیا، قیامت والے دن کیڑا فائدہ ملے گا؟ ہاں بھئی حضور میں نو پچھانیا جے، فرمایا نہیں میں تینوں نہیں پچھانیا، توجہ فرماؤ حضور میں تینوں یاد کرانی چاہنا دنیا دی گال، وہ اللہ دا ولی فرمائے گا دس کی گالی، وہ عرض کردہ ہوئے گا سونے آؤ، اے اللہ دے پیارے برگزیدہ بندے، ایک وری توانوں یاد ہے تسی میرے کار آئے سو، میں توانوں وضو کرایا سی، اچھا بولو ایک گال میری تواڈی نہیں، آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان کوئی زبان چوپ نہ روے، آقا دی غلامی دا ثبوت دیو، او ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، ساڑھے نبی دی زبان وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، او ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے، ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، وہ کسے ہور دا کلام چنگا لگ دائی نہیں، کسے ہور دا ہی نہیں، کسے ہور دا چنگا لگ دائی نہیں ہے، کسے ہور دا کلام چنگا لگ۔ تو مسلمان بھائیو ایک گال میری تواڈی نہیں، آقا صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے، فرمایا وہ جنمی جڑا عرض کرے گا حضور توانوں یاد ہے ایک موقع ہوتے تسی میرے کار آئے سو، میں توانوں پانی پلایا سی، حضور دوجی روایت وے فرمائے گا وہ جنمی حضور توانوں یاد ہے ایک وری تسی میرے ویڑے آئے سو، میرے سین وچ آئے سو، میرے گھر وچ آئے سو، حضور توانوں میں پانی پلایا سی، ایک روایت وضو کرایا سی، حضور بالکل میں کرایا سی نا، وہ آکھنگے کرایا سی، رب العالمین فرمائے گا اے میرے ولی کامل اے بندہ ٹھیک آندہ ہے نا پیا، ہاں یا اللہ ٹھیک آندہ ہے پیا، رب العالمین فرمائے گا جا میں تیری خدمت دی وجہ تو اے دے سارے گناہ معاف کر دیتے۔ تھوڑے آواز کھول کے رکھو جانا، فائدہ ہویا یا نہ ہویا سنگت اختیار کرندہ؟ بولو تے صحیح۔ اللہ دا ولی گھر آوے انہوں کھانا کھلانا، انہوں پانی پلانا، انہوں وضو کرانا، یہ دی عظمت حدیث ویچے، حدیث ویچے، اور ایک کام قیامت نو کم آئے گا۔ انہوں 5 منٹ بیٹھے نے اللہ دے ولی چلے گئے نے پانی گلاس پی لیا چلے گئے، توڑا کی بگڑے ہے؟ لیکن سمریا اینا ہے کہ تسی سوچ بھی نہیں سکتے، سمریا اینا ہے کہ تسی سوچ بھی نہیں سکتے، یہی وجہ ہے کہ کدی اسی بابا صاحب جانے ہیں، کدی خواجہ صاحب، کدی داتا صاحب، میں گردش کوئے یار کرتا ہوں، میں گردش کوئے یار کر شیر اردو دا ہے بڑا سوکھا ہے بڑا مزیدار ہے، میں گردش کوئے یار کرتا ہوں، میں گردش کوئے یار، میں گردش کوئے یار کرتا ہوں،
بس یہی کاروبار کرتا ہوں میں بس یہی کاروبار پاویں سانو لوکی مشرک آکھن پاویں کافر آکھن پاویں بدعتی آکھن یا اللہ میں انہاں دی بندہ میں تیرے قرآن تے عمل کرنا وا وکونوا مع صادقین ادا ترجمہ ہے وے میں بس یہی کاروبار کرتا ہوں میں بس یہی کاروبار سانوں کو پوچھے سنیو توڑا کاروبار کیے اے نیاں دے زمینہ وانے ہیں دکانداری کرنے ہیں فلانا کم کرنے ہیں فلانا کرنے ہیں ساڑھی ڈیوٹی ہے وے کدی باوا صاحب جانے ہیں کدی خواجہ صاحب جانے ہیں کدی داتا صاحب جانے ہیں کدی سیال شریف جانے ہیں کدی گوڑا شریف جانے ہیں کدی بیرا شریف جانے ہیں میں گردش کو وے یار کرتا ہوں میں بس یہی کاروبار بڑی بد نصیبی ہے زبان نو چپ رکھنا اللہ دے ولیاں دا ذکر اچھی پڑھ لو میں بس یہی کاروبار میں بس یہی کاروبار کر اور بندگی کی کچھ خبر نہیں مجھ کو میں تیرے بندوں سے پیار کرتا ہوں میں تیرے بندوں سے پیار میں تیرے بندوں سے پیار پیار کرنے ہیں اسے واسطے کدی داتا صاحب دا ذکر کرنے ہیں کدی خواجہ صاحب دا کرنے ہیں کدی سلطان العارفین دا کرنے ہیں کدی بابا بلے شاہ دا کرنے ہیں اے سانو پیار ہے تائیں کدی بابا فرید الدین مسعود گنجے شکر دا نہ لینے ہیں اے او اللہ دے ولی نے جنہ دیاں راتاں بھی جاگ دیاں گزریاں نے جنہ دے دن بھی اللہ اللہ کر دیاں گزریاں نے اسنا پیرانے پیر راضی ہوندے نے وہی کرو تے او راضی تاں ہی ہون کے جو تو بھی بخشیا جائے گا تے مولانا تھانوی صاحب اگر لکھ دینے دی اصل وجہ یہ سی کہ او دسنا چاہندا سی جو ایمان عبدالقادر دا ہے او ایمان میرا ہے جیڑا رب عبدالقادر دا ہے او ہی رب میرا ہے جیڑا دین غوث اعظم دا ہے او ہی دین میرا ہے تے انشاءاللہ اے ولیاں دی محبت انہاں دی غلامی انہاں دی خدمت ایک قبر وچ بھی کم آئے گی سانوں کو پوچھے من ربوں کا ماں دینوں کا اسی بھی آکھاں گے سانوں کی پتہ ہوئے انہوں پوچھو جدے پیچھے نیتی رکھی ہے انہوں پوچھو اللہ ساڑھا انہوں نے پوچھو جنہ پیچھے ایسا ہاتھ بان کے کھلوتے رہے ہیں تے جے ہویا جاہل غیر شرع تے پھر انہیں فائدہ دے کوئی نہ دیتا بولو پھر دے کوئی فائدہ نہیں تے جے ہویا عالم دین جے ہویا عالم ربانی جے ہویا اللہ دا ولی کامل پھر وہ دی سنگت فائدہ دے گی بولو سنگت فائدہ سلطان العارفین رحمت اللہ تعالیٰ علیہ سلطان باؤ آپ نے سانو یہ سبق دیتا فرمان دینے کسے برے دے نار نہ لگے آجے جویں شیخ سادی فرمان دینے صحبت سالے تورا سالے کناد صحبت تالے تورا تالے کناد چنگیاں دے نار لگیں گا چنگا ہو جائیں گا پیڑیاں نہ لگیں گا پیڑا ہو جائیں گا عارف سلطان العارفین فرمان دینے او نال کو سنگی سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائے پڑھ لو ذرا تسی بھی مل کے او نال کو سنگی او سنگ نہ کریے اتے کل نو لاجنا لائیے تے تم میں کدی
فرماندے نے او تمہیں کدی او تربوز نہ تھی ون او پامیں توڑ مکے لے جائیے اگے فرماندے نے او سپاں دے پتر کدی متر نہ تھی ون او پاویں چلیاں دودھ پلائیے تے کاواں دے پتر کدی ہنس نہ تھی ون پامے موتی چوگ چگائیے تے فرماندے نے کھارے کھو کدی مٹھے نہ ہون کامل باہو او پامیں سے منا کھنڈ پائیے اللہ بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ وہ بھی انہاں ولیاں دے اندر نے جنہ دے نال سنگت اختیار کیتی جائے یاری لائی جائے دنیا وچ بھی فائدہ ہے قبر وچ بھی فائدہ ہے عشر وچ بھی فائدہ ہے 595 ہجری دے اندر آپ دی ولادت با سعادت ہوئی ہے آپ دے والد گرامی قاضی شیخ سلیمان رحمت اللہ تعالیٰ علیہ اور والدہ ماجدہ کلثوم بی بی رحمت اللہ تعالیٰ علیہ نانا جان حضرت مولانا وجیہ الدین رحمت اللہ تعالیٰ علیہ نانا بھی ولی کامل ہے باپ بھی ولی کامل ہے ماں بھی ولی کامل ہے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ محبوب الہی آپ فرماندے نے آپ دی اماں جی نہیں کامل نے آپ دے گھر دے اندر چور آ گیا اماں جی دے گھر دے اندر چور آ گیا کے انہیں مال سمیٹیا گٹھری بنی دے باہر نکلن لگا اجے نکلیا نہیں گیا تے انا ہو گیا ہے پھر سامان نیچے رکھے پھر اکھاں واپس آ جائیں بنائی واپس آ جائے جدوں سامان لے کے ٹرن لگے پھر انا ہو جائے وہ دے دل دے اندر خیال آیا لگتا ہے اس گھر دے اندر کوئی اللہ دا نیک بندہ رہندا ہے انہیں آکھیا یا اللہ میں معافی منگنا وا یا اللہ میں اس گل تو توبہ کرنا وا یا اللہ مینوں ایک واری اکھاں لب جان ایتھے میں معافی منگ کے جانا وا نالے بیوی بچیانو نال لے کے آکے ایسے اللہ دی ولیہ کاملہ دے ہاتھوں تے میں مسلمان ہو جانا اللہ اکبر میں آکے مسلمان ہو جانا وا اللہ نے توبہ قبول کر لی دعا قبول کر لی پھر کر گیا ہے حاضر خدمت ہویا گھر دے اندر کہنے لگا میری بیوی میرے بچیو آؤ میرے نال آج سانو روشن چراغ مل گیا ہے آج سانو سدھا راہ ملے آئے آؤ میرے نال جدوں آئے نے اماں جی کولوں معافی منگی ہے نالے انہاں دے ہاتھ بیعت ہو کے مسلمان ہو گئے پھر میں کیوں نہ آکھاں جدر نو ولی دی نگاہ کی تجاوے جدر نو ولی دی اے بار والے بھی ذرا پڑھو ایمان تازہ ہوئے گا بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ وہ نہ دا ذکر کرنا وہاں پیا جنہ دے آج بھی مزار ہوتے وہ ون دا درخت موجود ہے وہ ون دا درخت موجود ہے جدے پتے نہ گرمیاں نو سک دے نے نہ سردیاں نو سک دے نے نہ بہار دے اندر سک دے نے نہ خزاں وی سک دے نے وہ نہ دا مزہ جیڑا ہے وہ مولی دیاں پتیاں ورگا ہے مولی دیاں پتیاں ورگا ہے آج بھی وہ موجود ہے مسلمان بھائیوں نہ دے پتے کھائیے اللہ شفا دیندہ ہے اللہ برکت دیندہ ہے وہ اللہ دا ولی کنہ کامل ہوئے گا جدے پتیاں دے اندر ایک کمال ہے وہ دی ذات ویچ کنہ کمال ہوئے گا
جدھر نو ولی دی مل کے ذرا اچھی اچھی پڑھو جدھر نو ولی دی نگاہ کی جاوے جدھر نو ولی دی آج بابا فرید الدین گنجے شکر نو راضی کر لو وہ بھی ساری عمر اچھی اچھی رب رب کر دے رہے نے احمد احمد کر دے رہے نے آج رب نے فرید فرید کروا دیتی ہے ہر بندہ حق فرید یا فرید نعرے لاندہ نظر آندا ہے پیا تسی بھی نعرہ لا لو ذرا جدھر نو ولی دی جدھر نو ولی دی جدھر نو ولی کی تجاوے ادھر رحمتاں دی گٹا کی تجاوے ادھر رحمتاں دی نعرہ تکبیر نعرہ رسالہ آ جاؤ میرے پیر فرید الدین جدوں پیدا ہوئے نے روزیاں وچ پیدا ہوئے نے تے 595 ہجری دا ویلا ہے روزیاں ہی پیدا ہوئے نے اجے پہلا روز آئے تے بدل دا پتہ نہیں لگدا چڑھیا بدل چند دا پتہ نہیں لگدا ہر پاسے بدل چھائے ہوئے نے پتہ نہیں لگدا لوگاں نو روزہ رکھیے یا نہ رکھیے تراویح پڑھیے یا نہ پڑھیے اونی دیر ایک اللہ دا نیک بندہ اللہ دا ولی اس بابے فرید الدین مسعود پہلے دن زیارت واسطے آگے آئے انہیں آکھیا بی بی کلثوم بڑی خوش قسمت ہے تیرے کر اللہ دا کتب پیدا ہویا اللہ تیرے کر کتب پیدا ہویا ہے تیرے کر عام ولی پیدا نہیں ہویا بلکہ کتبان دا پیر پیدا ہویا ہے اے بابا فریدو نے جڑے بائیاں کتبان دے بھی پیر نے سبحان اللہ نے جڑے بائیاں کتبان دے بھی پیر نے جدوں انہاں نے آکھیا لوکاں نے رولا پایا جی روزہ ہے یا نہیں اوہ اللہ دا ولی فرمان لگا آ بچہ جڑا مادر زاد ولی پیدا ہویا ہے اے دی امی کڑوں پوچھو انہیں دودھ پیتا کہ نہیں پیتا پوچھو اے دی امی کڑوں انہیں ماں دا دودھ پیتا یا نہیں پیتا لوکاں دسیا جی پوچھیا انہیں نہیں پیتا انہیں آکھیا پھر دی دلیل ہے آج روزہ ہے اے دی دلیل ہے آج روزہ ہے پورے 30 دن گزر گئے روزے رکھ دیا یا 29 دن گزر گئے پورا مہینہ روزے رکھے اور بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ دا امام مبارک رہا ہے جنہ چر روزے رہے نے سارا دن دودھ پیندے ہی نہیں جدوں افطاری دا ٹائم ہوندا ہے ماں دودھ پلان لگ پیندی تے روزیاں دا مینہ ساڑھے وال بھی آندہ ہے بیا اللہ دا مہمان آندہ ہے بیا پھر سانوں بھی ان کچھ نہ کوئی تے کرنا پوے گا نا یا ایوہ الذین آمنو کتب علیکم الصیام اللہ دا قرآن فرمایا کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والے ہو تواڈے تے روزے فرض کیتے گئے نے جے میں تواڈے تو پہلیاں امتاں تے روزے فرض کیتے گئے سن تاکہ تسی متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ رب تائیں تے سانو آندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان والے ہو متقی بنو وکونوا مع صادقین جے میں انہاں روزے رکھے نے تسی بھی یاری انہاں نال لاؤ جڑے روزے رکھ دے رہے تسی بھی انہاں نہ یاری لاؤ جڑے روزے رکھ دے رہے نے ٹھیک ہے نا اینی گل کافی ہے روزیاں دے واسطے رکھسا نا انشاءاللہ جی شیطان جکڑیا جانا ہے 2-3 دن رہ گئے قابو ہون چو دے انشاءاللہ جکڑیا گیا اس واسطے روزے انشاءاللہ ٹھیک ہے نا
کئی ہوندے نے بھی پتہ نہیں کمزور نہ ہو جائے یہ نہ ہو جائے، کچھ نہیں ہوندا انشاءاللہ، ودی نو کوئی ڈر نہیں۔ یہ جوانی بھی رب دیتی ہے، صحت بھی رب دیتی ہے، تو جے رب دے آکھے لگاں گے تے پھر کی ہوئے گا؟ لائن شکرتم لازیدنکم، تسی روزے رکھ کے شکر کرو، اللہ اور جوانی عطا کرے گا، اللہ اور صحت عطا فرمائے گا۔ تو مسلمان بھائیو، بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ اجے پیدا نہیں ہوئے تے ماں دے شکم انور دے اندر نے ایک دن ماں دا دل کیتا میں بیر کھا لواں، بیر کھا لواں۔ بیر دے قریب آئیاں نے تے بیر جیڑا ہے جدا مالک ہے وہ دے کلوجے پوچھیا نہیں میں کھانا ہے کہ نہیں کھانا، بیر دے مالک کو پوچھیا نہیں، یعنی مشتبہ بیر ہے اجے کھادا نہیں تے کھان دا ارادہ کر رہیاں نے تے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پیٹ دے اندر اکڑ جاندے نے، ماں نو نیچے ہون دیندے ہی نہیں تے جدوں جوان ہوئے نے اماں جی توانو ایک پرانی گل نہ یاد کراواں۔ فرید الدین کہنے لگے ماں ایک پرانی گل یاد کراواں، فرمایا پتر فرید الدین دس کیڑی گل عرض کر دینے میری اماں جان، او یاد ہے ایک واری تسی میں تواڈے پیٹ اندر سا تسی بیر کھان لگے سو، اماں جی تواڈے پیٹ دے اندر کچھ کڑاؤ پیدا ہویا، کوئی کھجاؤ پیدا ہویا، تھوڑی پین یا درد پیدا ہوئی، کہنے لگیاں بیٹا بالکل اے اماں جی جو تسی زاری ویندے سو پے میں شکم انور دے اندر رہ کے ویندا سا۔ میں اتھے ویندا تو کی کرن لگے ہو ماں جی؟ او دو میں توانو روکیا نہیں کھانا، میں روکیا سی توانو تسانے بیر نہیں کھانا۔ ماں نے آکھیا پتر بڑا تو لاجواب بچہ پیدا ہوئے، اللہ دا بڑا نیک پیدا ہوئے، اجے پڑھائی واسطے لے کے گئیاں نے حافظ قرآن نے حفظ کروایا ہے، بہت جلدی حفظ کر لیا ہے، نالے ناظرہ پڑھ لیا نالے حفظ کر لیا، پھر ملتان شریف دے اندر کتھووال علاقہ کتھووال اتھے صرف پڑھی، نحو پڑھی، عربی دی گرامر پڑھی، علم معنی، علم بلیغ، علم بلاغت، علم استعارہ یہ پڑھے نے، علم فقہ پڑھے ہے، علم حدیث پڑھے ہے۔ ساڑھا کوئی بھی ولی جاہل نہیں ہویا، سمجھ دو نا، ساڑھا کوئی بھی پیر جنہاں نو اساں ولی منیا ہے انہاں جو کوئی بھی جاہل نہیں ہویا، بلکہ ہر شے پڑھنے والے، علم پڑھنے والے، علم پڑھان والے، علم پڑھنے والے تے علم پڑھان والے اجے مسجد اندر بہ کے پڑھ دینے پہ تے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ شیخ الاسلام شیخ المشائخ قطب الاقطاب خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ مسجد اندر آ گئے، جدوں ویکھیا آپ نے بڑے سونے نے۔ بھائی عبدالرحمن صاحب میرے توجہ فرماؤ، بابا فرید الدین نے ویکھیا ہے اندر آن والا بڑا سونا ہے، اندر آن والا اس نو جمال دا پہ کرے، انہاں نے پوچھیا بچہ کی پڑھنا ہے پیا، انہاں آکھیا جی کتاب نافع پڑھنا وا پیا، فرمایا نافع پڑھیے تے نفع تے لبدا ہے نا، آپ عرض کر دینے حضور نفع تے تواڈے کول بہ کے ہی لبے گا، جنہ چر میں وکونوا مع صادقین اس تے عمل نہیں کردا مینوں نفع مل سکدا ہی نہیں، حضور مینوں بیعت کر لو، حضور مینوں اپنے حلقہ ارادت دے اندر لے لو۔ کنے آکھیا بابا فرید الدین نے، کنہ نو آکھیا خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نو آکھیا، آپ نے فرمایا بیٹا میں تینوں بیعت کر لینا وا لیکن یاد رکھی تو میرے نال نہیں جانا، جدوں علم پڑھ لویں گا پھر تو دلی دے اندر آ جائیں میرے کول آ جائیں، پھر تینوں میں چلے بھی کٹاواں گا، مجاہدے کراواں گا، ریاستاں کراواں گا، مشاہدے کراواں گا۔ مسلمان بھائیو اجے بیعت ہون دی دیر ہے تے اللہ دا عرفان مل گیا ہے، اللہ دی پہچان مل گئی ہے، اے وہی پہچان ہے جنہوں سلطان العارفین رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا ہے، فرماندے نے اے تن رب سچے دا حجرا ایتھے پا فقیرا اے چاہتی تے نہ کر منت او خواجہ خضر دی، کیونکہ تیرے اندر آب حیاتی
اگے فرماندے نے او شوق دا دیوا فرماندے نے او شوق دا دیوا او بالی اندھیرے متے لبے یار کھڑاتی تے اگے فرماندے نے او مرن تو پہلا او مر گئنی یا مرشد باہو او جنہ عشق دی رمز پچھاتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عطا المصطفیٰ رضوی صاحب مرن تو پہلا مر گئے باہو جنہ عشق دی رمز پچھاتی ہو سبق پڑھ لیا علم حاصل کر لیا پھر ٹور گئے مرشد باغ دی بار گئی دلی آپ نے ایک پورے دے اندر ڈک دیتا ایک کمرے میں ہی ڈکیا تھوڑے دن لنگے مجاہدے کر دیاں تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جڑے قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ مرشد سن یعنی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے دادا پیر وہ بھی تشریف لے آئے تے سارے مریدین ملنے واسطے آئے جڑے قطب الدین بختیار کاکی دے مرید سننا خواجہ معین الدین چشتی اجمیری نے ملنے آئے تے خواجہ صاحب نے پوچھیا بختیار کاکی ساریاں مل لیا ہے سبحان اللہ کچھ گل جڑی ہے کرنی انہوں ہی سمجھ لیا کرو ساریاں مل لیا اے جی ملتے ساریاں لیا پر ایک رہندہ جڑا اندر کمرے وچ میں ڈکیا ہے وہ شہباز وہ شیر ہے میرا انہوں میں اندر ڈکیا ہے تے جدوں گئے نا سید معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدوں اندر گئے تے بابا فرید نے پیچھے مڑ کے نہیں ویکھیا بس اینا ویکھے میرے کمرے دے اندر ایک وہ آئے جدے نور نال سارا کمرہ منفر تے روشن ہو گیا آئے آئے جدے آن نال سارا کمرہ روشن ہو گیا تے انہاں موڑے دے ہاتھ رکھ کے آکھیا مسعود نا سی ماپیا مسعود رکھیا تے فرید الدین نا پتہ کیویں پیا سی خواجہ فرید الدین عطار رحمت اللہ علیہ صاحب تذکرۃ الاولیاء ایک تقریب سی تے وہ بھی تشریف لے آئے سن انہاں خطاب کردیاں آکھیا ہے مسعود بھی ہے تے فرید الدین بھی ہے بس اس دن تو بابا فرید الدین ہے سبحان اللہ اس دن تو بابا فرید الدین نام آپیا مسعود رکھیا سی تے خواجہ صاحب موڑے تے ہاتھ رکھیا فرمایا مسعود جی حضور حکم ہوئے فرمایا قطب الدین تسی بھی آؤ جدو بختیار کاکی بابا فرید الدین رحمت اللہ علیہ دے پیرہ مرشد وہ بھی اندر آئے تے خواجہ معین الدین نے پتا کی فرمایا ایویں مصیبتاں جنوں پایا ہی جو دینا ہی میرے ہوندیاں انہیں دے چھاڑے اے کیڑے لمبیا پینڈیاں ہی پا چھڑے آئی جو دینا ہی انہیں دے چھاڑ انہاں کہ حضور تہاڈا آکھنا تے ساڈا مننا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا فرید الدین اٹھ کھڑا ہو دادا مرشد نے فرمایا اٹھ کھڑا ہو تو جدو اٹھ کے کھلوتے تو سینے دے نال لایا میں کیا بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کی محسوس ہویا فرماند نے دل دے نال دل لگا مینوں اے محسوس ہویا ہے دل دریا اس مندروں ڈونگے سلطان العارفین رحمت اللہ فرماندے نے اتے کون دلاں دیاں دعاں تے بڑی ہوئی ہاں تے پھر پتہ کی کرنا پیندا سی اٹھے جانا پیندا سی تو نالی خالی نہیں کردے پھر اونے تے وچے پیڑے تے وچے چھیڑے تے وچے ونج موہانے حضور تو آڑے دے دا کی اثر ہویا فرماندے نے 14 طبق دلے دے اندر اتے تمبو وانگ اتانے
تے اگے فرماندے نے میں قربان تینا تو میرا مرشد باہو تے او جنہاں نو یار پہچانے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ جنہ تے نگاہ پیر دی بھی ہے تے پیران دے پیر دی بھی ہے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آپ بھی نظر پائی تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ بھی سینے لا کے فیض عطا فرمائے اجودن تشریف لائے کتے اجودن جدہ نا آج پاک پتن شریف ہے اس تا نا سی پہلے اجودن اتھے سن تے بابا فرید الدین رحمت اللہ علیہ بیٹھے فرشتے ہوں دیں خبراں رشدیاں دیں ہوں دے سن خبراں بولو تھک گئے ہو ہاں روزہ لگ گیا تو انہوں ہاں اجے اگلے جمعہ کی بنے گا تو اڈا اگلا جمعہ ہے بھی شان سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالیٰ عنہ تو اڈا تو ماشاءاللہ انج لگتا بھی جمیں پانی ہو رہ جاؤ گے تسی ہاں دعا تے چاہیے دی عمل نہیں نہ ہوں دعا تے ہوں دی ہے اجودن جنہوں بابا نے پاک پتن شریف بنایا سبحان اللہ اور اچھی سبحان اللہ وہ اللہ دا ولی جتھے ڈیرا لاوے اتھان شریف ہے پاک پتن شریف پہلا نا سی اجودن پھر بڑیا پاک پتن شریف تے بیٹھے فرشاں اٹھتے تے خبراں بولو خبراں اور اشدیاں ہر ویکڑی رحمت اللہ علیہ ایسے گل دا ترجمہ فرماندے نے جے رب دل دیاں او اکھیاں دیوے تے چانن ہووے اے نوراں آج کلام رال دے جا رہے ہیں بیچے فرماندے نے جے رب دل دیاں او اکھیاں دیوے تے چانن ہووے اے نوراں او ولیاں نو ہر شے نظرے آندے او کی نیڑے کی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ بیٹھے ہوئے نے اپنی کٹیا دے اندر بیٹھے ہوئے نے ایک کون والا مسکین آیا ہے غریب آیا ہے بڑا حاجت مند ہے آندہ سونیا بیٹی دی شادی ہے پلے شاہ کوئی نہیں مہربانی فرماؤ فرمایا میں کیڑا مال لے کے بیٹھا حضور نظر کرم فرماؤ فرمایا جڑی سامنے اٹ پئی آؤ انہوں مٹی دیا پھڑ کے لے آؤ جنہوں اٹ لے کے آیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم اور دم دیو مخالفو ساڑھے دیو ولی جڑے دم کرن تے مٹی سونا بن گیا ہے بسم اللہ شی پڑی ہے پھوک ماری ہے سونے دی بن گئی ہے فرمایا لے جاؤ وہ جان لگا وہ بھی لے گیا سونے دی اٹھ لے گیا نالے اتھے اٹھے کھور پئی سی وہ بھی بکڑے لا کے لے گیا انہیں آکھیا کم بڑا سوکا ہے میں کلا نہیں میری بیوی نال میرے بچے نال نے اسی بھی جا کے بسم اللہ شی پڑھاں گے ساڑھے کو 2 اٹھاں ہو جان گیاں اگلی بیٹی دی شادی بھی کر لواں گے انہیں آکھیا پہلی دی تاں کراں گے جے دوجی دی بھی سونے دی اٹھ بن جاوے انہیں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم 1 مہینہ 2 مہینے 3 مہینے 4 مہینے لگاتار پڑھ دے رہے وہ مٹی دی مٹی رہ گئی مٹی دی مٹی رہ گئی وہ واپس تھیلے دے اندر اٹھ پائی ہے آئے نے بابا جی
فرمایا دسو کی گل ہے؟ فرمایا حضور گل تے اے وے تساں وی مٹی اوتھوں ہی لئی اساں وی مٹی اوتھوں ہی لئی تساں وی اللہ دا کلام پڑھیا ہے اساں وی اوہی کلام پڑھیا ہے اے بابا جی تہاڈا سونا بن گئی ہے ساڈی مٹی دی مٹی رہ گئی ہے انہاں آکھیا او بیلیا کن کھول کے گل سن لے انہاں آکھیا حضور میں خادم ہاں میں نوکر ہاں مینوں دسو کی کہنا چاہندے ہو؟ فرمایا او پترا مٹی توں وی اوتھوں لئی مٹی میں وی اوتھوں لئی پڑھی آ بھی توں اللہ دا قرآن پڑھیا میں بھی اللہ دا قرآن پر مٹی سونا ادو بندی ہے جدو زبان بھی فرید والی ہوئے اللہ ہاں فرمایا مٹی سونا ادو بندی ہے جدو زبان فرید والی ہوئے تے میرے بابے دی زبان ہوئے جتنا مٹی سونا ہی نہیں بندی بلکہ مٹی منہ دے اندر پہ آ جائے وہ مٹی منہ دے اندر جا کے شکر بن جاندی ہے ایک واری آپ دا پاؤں پھس لیا زمین تے تشریف لے آئے بچے سنے جے چھوٹے جے منہ دے اندر مٹی پہ گئی پچا کے مارن لگ پے مزہ لین لگ پے نال دے یار آکھن لگے او فرید ہے کی مسعود ہے کی کرنا ہے بیا کی کھانا ہے بیا انہاں آکھیا مٹی تے نہیں کھاندا ہے مٹی تے منہ چ گئی ہے نا اور کی کھاندے ہو بے انہاں آکھیا تواڈے منہ وچ جاوے تے مٹی ہے جدوں میرے منہ چ آوے تے شکر بن جاندی ہے اونچا بولو ہائے ہائے جدوں میرے منہ وچ آوے ادوں شکر بن جاندی ہے ایک بندہ اوٹاں اُتے مال لدیا کی شکر دیاں بوریاں لدیاں گٹھاں لدیاں منڈی وچ لے کے جاندا سی پیا بابا جی لنگ دیاں پوچھیا اوے کی آ انہیں کہا جی لون ہے انہیں پتا بابا جی مطلب شکر دی بوری نہ لے لینا کئیاں نے یہ بھی ہوندی انج ہاتھ چومی جان گے پر انج نہیں کئی پیراں دے بڑے ہاتھ چومن گے لیکن پیر صاحب نے مسجد بن دی تے حضور تساں جے صحیح دعا نہیں نا جی کیتی دلوں اجے تے انی انکم ہی نہیں قصور پھر پیر صاحب دا اجے صحیح تو ٹھڈوں دعا نہیں جی میرے لیے کی تھی قصور پھر پیر صاحب دا نکلا ہے بیچاریاں دا انہاں آکھیا جی کی جے انہاں آکھیا جی یہ تے لون ہے اس فرمایا اچھا پھر لون ہی ہوئے گا سبحان اللہ اچھا پھر لون ہی ہوئے گا جدوں منڈی گیا منڈی آڑتیاں دے سامنے جا کے بوریاں لائیاں لو بھئی پیسے دیو انہاں کھولیا کنی شکر گلی تے نہیں کتے کوئی شے وچ رڑی تے نہیں وہ کھولیا تے لون کھولیا تے لون انہیں آکھیا مر گئے بھئی کوئی پلے شے نہ رہ گئی کتے روپیے کلو لون 2 روپیے کلو لون کتے شکر جڑی 40-50 روپیے کلو اے کیڑی مصیبت پہ گئی گل دے انہیں آکھیا یاد آئے وہ فلان بابے ری جاندے سن پہ انہیں آکھیا سی لون اے لون بن گیا ہے میں اسے ولی دی بارگاہ دے اندر جانا وا انہیں ریکویسٹ کرنا وا مہربانی منگنا وا انہیں دی نظر کرم منگنا وا جا کے کہنے لگا فرید الدین میں بڑا ماڑا جے بڑا غریبڑا جے آجے حضور میرے لون شکر بنا دیو فرمایا میں تے نہیں سی آکھیا تو منہ آکھیا سی اے لون ہے حضور ان میں ناوا شکر ہے تے اللہ دے ولی رحم دے لندے نے وہ بدلے نہیں لیں دے بدلے بولو بدلے نہیں لیں دے بس اللہ دے ولی دے منہ نکلیا ہے شکر ہے ان لون پہلا شکر لون بنی ہے ان نمک جڑا ہے شکر بندہ ہے پیا گل تیرے منہ جڑی نکلے او تیرے گل تیرے منہ جڑی نکلے پڑھ لو مل کے پڑھ لو ٹھلے نہ پو گل تیرے منہ جڑی نکلے گل تیرے منہ جڑی نکلے او تیرے جیڑا تو اشارہ کریں اوہی تقدیر جیڑا تو اشارہ کریں اوہی ایک دن میرے بابا جی فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ ماں نے آکھیا پتر نماز پڑھیا کر اجے بالکل چھوٹے جے ماں جی نماز پڑھیے تے کی لب دے فرمایا پترا شکر لگ دی وضو کر پو وضو کرن لگے زور دی نماز دے ٹائم وضو کرن ماں نے پڑیاں بنائیاں تے مسلے تھلے رکھ دیتیاں تے جدوں سلام پھر امی شکر فرمایا پتر مسلح چوک تھلے ہوں شکر دیاں پڑیاں کھادی موج کی تھی مٹھاس بڑی پسند سی آپ نو اثر دی نماز ہے پتر وضو کر لے وضو کیتا بابے فرید رحمت اللہ علیہ ماں نے شکر دیاں پڑیاں تھلے رکھیاں اچھا پھر ماں شکر
سلام پھیریا شکر فرمایا پتر مسلح چوک کئی دن اس طرح لنگ گئے ایک دن یاراں نال باہر گئے نے مغرب دی نماز دا ٹائم اوتھے ہی ہو گیا ندی تو وضو کر کے گھر آ کے مسلے تے کھلو گئے تے ماں نے آکھیا پتر وضو نہیں ہو کرنا امی جی میں گھر آیا ماں پریشان ہو گئی اگے تے وضو کردا سی میں پڑیاں بنا کے رکھ دیندی سا اج پہلا ہی مسلے تے کھلو گیا اج کی بنے گا ماں بھی ولیہ کامل آئے تہجد گزارے نیکوکار عرض کر دیے یا رب العالمین اے تو تک لے ہونا میرا کام سی اگوں سنبھالا دینا تیرا کام اگوں سنبھالا دینا تیرا کام ہے ان سلام پھیرے آئے عرض کر دیا نے یا اللہ میری چٹے والاں دی لاج رکھ لویں میری گل پکڑی نہ جاوے میری گل ویک نہ ہو جاوے اور میری گل آؤٹ نہ ہو جاوے جدوں سلام پھیرے امی شکر فرمایا پتر کوئی گل پرانی تے نہیں نہ ہو گئی مسلح چکے آئے تھلے پڑیاں نہیں بلکہ تھلے حوض بنیا ہویا ہے خوب بنیا ہویا ہے سارا شکر دا پریا ہویا ہے اے ماں پہلا پڑیاں ہوندیاں سن ہن خوب بنیا ہے فرمایا پتر اگے میں رکھ دی سا آج جو آپ ہی رکھ گیا اللہ اگے میں رکھ دی سا انہوں آپ ہی رکھ گیا ہے بابا فرید و دن گنجے شگر تکبر نہیں سن کر دے غرور نہیں سن کر دے ہمیشہ آج دن کساری نہ رہن دے سن ایک دن اپنے آپ نو کہن لگے اٹھ فریدہ ستیا اٹھ فریدہ ستیا تو چاڑو دے مسیت اٹھ فریدہ ستیا تو چاڑو دے مسیت تو ستا رب تیرا جاگدہ تیری ڈاڈے نال پریت تو ستا رب تیرا جاگدہ تیری ڈاڈے نال پریت اگے فرماندے نے اٹھ فریدہ ستیا تو بھی میلہ ویکھن جا اٹھ فریدہ ستیا تو بھی میلہ ویکھن جا متے کوئی بخشیا مل جاوے تے تم ہی بخشیا متے کوئی بخشیا مل جاوے متے کوئی بخشیا مل جاوے تے تمہیں بخشیا تمہیں بخشیا جا تمہیں بخشیا اٹھ فریدہ ستیا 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 ایک دن شیشہ ویکھیا بابے فرید نے تے داڑھی مبارک دے اندر ایک وال چٹا نظر آ گیا تے پٹیا نہیں خوف خدا نال جسم لرزہ پر اندام ہو گیا ہے کف بھی تاری ہو گئی جسم انور دے ہوتے آندے نے اٹھ فریدہ ستیا تیری داڑھی آیا بری اٹھ فریدہ ستیا تیری داڑھی آیا بری تیرا یگا نیڑے آ گیا تے پچھا رہ گیا دوری آکھن لگے بابا فرید ہون تیری زندگی دے دیارے تھوڑے رہ گئے نہیں تے پچھلا پاسا لمنگ آئی یعنی پچھا زمانہ واوا لنگ آئی اگے موت دا ویلا تھوڑائی ہن قبرستان چو لنگے نے تے اکھاں وچوں جواندیاں ناراں جاری ہو گئیاں اور زارو قطار رون لگ پے آندے نے اپنے آپ نو جھنجھوڑ دینے تے آندے نے ویک فریدہ ٹیریاں قبرانو آندے نے پنجابی ٹیریاں آندے نے ویک فریدہ ٹیریاں ایتھے ککھ پے ویک فریدہ ٹیریاں ایتھے ککھ پے ایتھوں آؤندہ نہیں
کوئی بھی ویکھیا تے ایتھے لکھ گئے ہائے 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 آکھیا بابا فرید اینا قبرہ وچوں باہر آؤندا دنیا وچ میں کوئی نہیں ویکھیا جدوں ویکھیا ہے تے لکھاں دی تعداد دے اندر جاندے ویکھے نے جاندے ویکھے نے مسلمان بھائیو صوفیاء کرام دی زندگی او زندگی ہے جڑی زندگی قابل رشک ہے قابل اتباع ہے اللہ تعالی حاضر قبول فرمائے وما علینا الا البلاغ المبین